کیڑا بیت ذاکری کرنی کہ میں مرشد بسم اللہ الرحمن الرحیم اللہم قل لولیک حجت ابن اللہ حسن صلواتک علیہ وعلا آبائہ فی حاضر الساعت وفی کل ساعت ولیم وحافظا وقائدا مناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرجکم یا مولاتی یا فاطمت وغیسین یدرک یا کاشف الکربین وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجہ اللہم عجل ظہور امامی الحق یا من یکفی من کل شے ولا یکفی من حسین اکفنی ما اخمنی خداوندہ محمد والے محمد دی عظمت دا واسطہ ان آبائیاں دی ان عزیزاں دی یہ محنت کاوش لنگر نیاز تمام قبول فرما قدم در میں سکھنے جتنے معامنین توفیقات خیر اضافہ فرما ان آبائیاں دی رزق حلال برکت اور وسعت عطا فرما انہاں بچیاں دی محنت نو مالک قبول فرما محمد والے محمد دی عظمت دا واسطہ مالکہ انہاں دے مزید بخت اکمال برکت اور وسعت عطا فرما محمد والے محمد دی عظمت دا واسطہ جتنے بزرگ احباب مومنین مومنات جتنے قدم چل کے آئی یاسن میرا اللہ قدم قدم تے اجر عظیم عطا فرما محمد والے محمد دی عظمت دا واسطہ جو بیمار ہیں صدقہ بیمار کربلا دا صحت عطا فرما بالخصوص علی مجاہد نو صحت کلی عطا فرما میرے بھائی جعفر نو صحت عطا فرما اور دیگر جو مریض ہیں میرا اللہ شفاء کلی کامل واجلہ عطا فرما جو مومن مقروض ہیں قرض دور فرما مرحومین دے درجات بلند فرما ملک ایران نو فتح و نصرت نصیب فرما امریکہ و اسرائیل نو نست و نابود فرما اسا سارے اندے صغیرہ کبیرہ گناہ معاف فرما واجبات الہی ادا کرن دی جرت عطا فرما محرمات شرعیتوں بچن دی توفیق عطا فرما پہلی اور آخری دعا امام برحق دے ظہور تعجیل فرما سن اس قابل بنا سا امام دی زیارت مشرف ہو سکیے یا من یقبل الیسیر و یافون الکثیر بجائے محمد وآلہ الاتحار بفضلک و رحمتک یا ارحم الراحمین بآواز بلند صلوات صلی اللہ محمد والے محمد ایک درود ایک صلوات ایسی پڑھو مجلس معطر ہو جائے میں ان سوچ اس کھڑا بھئی میں کیا پڑھا میں حقیقت کھڑا تھا اسے جے مزہ ناوے تا سال پورا نہیں بھولیں دے توجہ ہے جو بندہ آبنجے تو بھی پرابلم تو ہے زہر باہر کیف حاضری تو میری ہو گئی تو وعدہ بھی وفا ہو گیا اور میں مجلس بھی پڑھنی ہے من چوک شعباز دے تو بس اتنا ہے کہ محنت آئی بہن بھیرامہ دی علماء آدھے نے اتنا اثر علی دے پتران دی شہادت چلائی جتنا اثر علی دی دھی دے خطبے آچے تُساں جان دے ہو ہزارہ مرتبہ جملے سنیں کہ جلے علی دیاں دیاں کوفہ و شام دے بازارہ چھ گئیاں ہاتھ پا بندائیں سران تے چادرہ کوئی نہیں پہلے تا عورتہ مکانہ دیاں چھتاں تے چڑھ کے بزرگوں پتھر مرے دیاں تے جڑلے پڑے سنا خطبے وہ خطبے اندہ ایڈا سر تھائے شاملے جلے انہاں دے مرد گھراں چولن ماما پتران دا گرے بان نہ پیا بہنہ بھیراما دا گرے بان نہ پیا یادی انہوں بغیر تو انہوں شرم نہیں آن دی تو سندہ دے رہے ہو سنباغی میں رہندے رہے متعدی کھڑیے میں نمازی دی بہنہ اور اے اثر ہا خطبے اندہ
کہ بغیرت سپاہی نو بھیجے ون سجاد نو میرے دربارے ساڈا دوہیں پیو پتر کٹھے ٹرین شاہ جی مجبوری آئی دوہاں پیو تے پتران دی کٹھے ٹرنا جو گال دوہاں اندے رسی ہے کھائی بس اتنا ہی ہائی کر چھوڑی عظیم عبادت میرا جو گھر ہے میں ہر روز دے پڑھن والا مہمان مالک میرے بھائی مالک استعطا فرماوے بغیرت دربارے صدیاس دوہیں پیو پتر دربارے چاہے بغیرت ایک سپاہی نو آکھے جو سجاد دے زنجیر لہا سال دے بعد پیوت پتر علیحدہ تھے ایک سپاہی نو آکھے جو سجاد نو کرسی دے کرسی دیتی ہے سجاد کرسی تے بائے رنہ باکر دا بابا تے روکے فرمائے دینے تو ہون آہدائیں تیری قید رہائے میرا بخت اقبال لٹا کے تیرے شہر دے وچ ریاں رات روندا میں میت ہمشیر دا چاکے اللہ لعنت اللہ علیہ الظالمین وسیعلم الذین ظلموا ویملک